اچھتے رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھتے رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شان تیری اللہ نے بلند کیتی شان تیری اللہ نے بلند کیتی اچھی بو نصیب دی کمند کیتی اچھی بو نصیب دی کمند کیتی قرآن وچ تو بیان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھا تیرا رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ آپ دیگے شان قرآن دسدا آپ دیگے شان قرآن دسدا آقا مدنی دا فرمان دسدا آقا مدنی دا فرمان دسدا اسی کیویں کریے بیان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ کھول کے قرآن سورہ نور پڑھ لو کھول کے قرآن سورہ نور پڑھ لو اجو اج لازمی ضرور پڑھ لو اجو اج لازمی ضرور پڑھ لو قرآن دائے اعلان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھا تیرا رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ بیٹی ہے صدیق دیتے زوجہ تو حضور دی بیٹی ہے صدیق دیتے زوجہ تو حضور دی آمنہ دے نال سونے آقا پر نور دی آمنہ دے نال سونے آقا پر نور دی فاطمہ دی تو گے امی جان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھا تیرا رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ قصہ نہ کہاوت تے نہ کوئی کہانی ہے قصہ نہ کہاوت تے نہ کوئی کہانی ہے آیت تیمم صدیق دی نشانی ہے آیت تیمم صدیق دی نشانی ہے اللہ سیدہ سونا احسان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ شاہد خدا دا قرآن عائشہ حجرے تیرے چے آقا میں بے آرام ہن حجرے تیرے چے آقا میں بے آرام ہن نوری پیش کر دے سلام صبح شام ہن نوری پیش کر دے سلام صبح شام ہن جنت ہے تیرا او مکان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھا تیرا رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ تیری تصدیس وچ قرآن بول دے تیری تقدیس چ قرآن بول دے اللہ اللہ خود رحمان بول دے اللہ اللہ خود رحمان بول دے سبحان جاوا قربان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ اچھا تیرا رتبت شان عائشہ شاہد خدا دا قرآن عائشہ
روزائے رسول امی عائشہ دا گئے گے، روزائے رسول امی عائشہ دا گئے گے، جنو جاوا تکیے نارد دی نزے گے، جنو جنہ تکیے نارد دی نزے گے، ارشد داغے دل حیران عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ، اچھا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔